خدا دے بندے رب سونے در حقیقت ان پڑھاں دا ٹولا نبی پاک سرکار واسطے چنیا ہے تاکہ میرا نبی آوے انہاں نو خود سکھاوے. سبحان اللہ. توجہ نہیں کی. سبحان اللہ. آپ ہی سکھاوے پٹ رگڑے جاوے انہاں ملوانیاں دے جڑے آندے نے میٹرک شرط ہے. میں کیا ہوئے بیلی ہوندے اس ویلے نہ رب نو آکھنا سی آلے ٹھہر جا ایڈی کالی کا دی پیا تھلے میٹرک نہ کراؤں دے قرآن کیویں پڑھن گے. توجہ نہیں کی تھی. سبحان اللہ. رب قرآن فرماندا وہ رب جن نے ان پڑھاں وچ رسول بھیجیا. سبحان اللہ. بے شک کنا وچ ان پڑھاں تے اے آندے نے پہلو میٹرک کرو انہاں تے رب نو آکھنا تے ٹھہر جا. ہن جو منڈا لے جاؤ نا مدرسے وچ آندے نے میٹرک کیتا ہی نہیں جی پھر قرآن کیویں پڑھے گا. میں کہ تہاڈی مونج کٹی چ تے نبی پاک سرکار دے صحابہ کیویں پڑھ لیا سی. وہ ایمان نال دسو جی مستفا دے یار قرآن پڑھیا کوئی پڑھ سکتا. توجہ نہیں ہوتی. سبحان اللہ. مولا علی مشکل کشا انج قرآن پڑھے آپ فرماندے نے جے میں چاہواں الحمد دی لکھاں تفسیر 70 اونٹ بھر دیاں. سبحان اللہ. کنے اونٹ بھر دیاں تے میٹرک والے نو آکھ تو ایک کھوتی بھر کے بخا. توجہ نہیں کی. سبحان اللہ. وہ جڑا چٹا ان پڑھ سی تے مصطفی پڑھایا ہے. ہائے ہائے سبحان اللہ. جنہوں سونے کملی والے پڑھایا ہے وہ فرماندا ہے میں چاہواں تے ایک الحمد دی تفسیر دے نال 70 اونٹ بھر دیواں. وہ جڑا الحمد دا نہ جاندا ہوئے پورے قرآن دی تفسیر کی کرے گا. بولیا اساں غیر تے نگاہ جو رکھ لئیے صفت نبی دی کرنے پر نظراں کسے اور پاسے میں او میں تعریف ہوئی مصطفیٰ دی کرنا وا نگاہ بھی کملی والے تے رکھنا وا. ویکھیا اقبال آکھدا ہے او کملی والے آ میں ہر پاسوں سر پیڑ لے کے تھک کے آ بیٹھا وا. مصطفیٰ نگاہ جو فرمائی ہے کلندر دیا ساریاں پیڑا ہٹ گئی زمانے بھر وچ اقبال او مقام پایا پوری دنیا تے شور اقبال دا آیا. سبحان اللہ. اللہ اکبر. یا رسول اللہ. اچھا جا توجہ ہے نا. سبحان اللہ. اوے ان پڑھو بیلیو گھبرایا نہ کرو. تو نبی سرکار دے صحابہ نال نسبت ضرور ہے. بے شک بے شک نسبت. ہن دوجی حکمت سنی. ایک حکمت بیان کیتی ہے میرے حبیب دے دین نو کوئی پچر دی لوڑ نہیں. دوجا راز سن میرے مولا تعالی دے اس فعل اجراز کی سی. ان پڑھ کیوں اگے پہ رکھدا ہے سن لے. ایک فلسفے دی ایک علم دو نے ایک فلسفے دے ایک شریعت دے. شریعت دا علم تے ہمیشہ بندے نو عاجزی تے نیاز سکھاوندا منن سکھاوندا ہے. لیکن فلسفے دا علم آ جائے نا تو پھر بندے پتہ کی ہوندا ہے اعتراض تے تنقید آندی ہے. شیطانی ذہن بن جاندا ہے. ہر گل دے اوتے سنے گا کیوں جی چونکہ جی چنانچہ جی یہ کیسے جی وہ. رب سونے نو اعتراض تے تنقید والے نہیں سن چاہیے. رب نو او غلام چاہیے سن جڑے مصطفیٰ دی ہر گل تے بغیر اعتراض تو سر جھکا لین. توجہ نہیں کی. سبحان اللہ. میں تن ثابت کرنا پہلا سائنسدان دنیا پہلا سائنسدان کون ہے پتہ جی جان دے ہو